کسے اولاد دا باپ نہ جاوے اے باپ دے نال گردی رونق ہوندی ہے ماں دے نال گردیاں ٹھنڈیاں چھاواں ہوندیاں نے جنہاں دی ماں دے باپ ٹر جاندے جے جدوں عید دیڑا آ جاندا ہے ساری دنیا والے جنہاں دی ماں تے باپ جندے نے دنیا والے عیداں مناوندے جے عیدیاں خوشیاں مناوندے نے جس اولاد دی ماں ٹر جاندی ہے جس اولاد دا باپ ٹر جاندا ہے عیدیاں خوشیاں نہیں جا مناوندے قبرستان وچ چلے جاندے نے جا کے ماں دی باپ دی قبر تے کلمہ مار لیندے نے رو کے اولاد آکھدی ہے ماں عباس ویکھی دا دن آ گیا ساری دنیا عیدیاں خوشیاں پہ مناندی آئی ساری دنیا عیدیاں خوشیاں پہ منا رہی آئی ابا ساڑیاں خوشیاں تیرے نال سیں ابا ساڑیاں عیداں تیرے نال سیں اماں ساڑیاں رونقاں تیرے نال سیں اماں ساڑیاں خوشیاں بھی تیرے نال سیں اماں دس کدے نال عیداں منائیے اماں دس کدے نال عیدیاں خوشیاں منائیے اولاد ماں تے باپ دی قبر دے روندی رہ جاندی نہیں عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے نہیں عید والے دن روندیاں چھڑ کے ٹر گیا دیسے پرائے مڑ مڑ عیداں آنا محمد تے جان والے نہیں آئے عزیز القدر وسامین اکرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج دی بڑی خوبصورت محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اب دی اس مرکزی جامع مسجد اندر انعقاد وزیر ہے اور اج دی اس محفل دے تمام بانیان بالخصوص جنہاں نے حکم فرمایا میرے کو تشریف لے کے آئے معطل مقام استماع جناب بھائی محمد عمر دراز گجر صاحب آپ فقیر دے کول حاضر ہوئی انہاں حکم فرمایا میں وعدہ کیتا الحمدللہ وعدہ نبھا کے آپ سب دے کول حاضر ہاں اور انہاں دی تمام دوست باب رفقا رشتہ دار عزیز القربا پوری تنظیم پوری انتظامیہ مبارکباد دی مستحق ہے جنہاں نے بڑی خوبصورت محفل پاک دا اہتمام فرمایا دعا ہے کہ اللہ رب العزت اپنی شان دے لائق اپنی رحمت دے لائق انہاں نو ادا اجر عظیم عطا فرمائے ماشاءاللہ خطیب اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری محمد ہاشم صاحب آپ بھی جلوہ فرمانے انہاں دے نال تمام علماء کرام جنہاں دے میں نے نام نہیں جانتا کملی والے آقا ضرور جان دینے ماشاءاللہ پچھلے دنوں دے اندر بڑی خوبصورت محفل پاک سجائی گئی 9 ستمبر نو مینوں دعوت دیتی گئی ماشاءاللہ آپ بھی حاضر ہیں معطل مقام جناب محمد منیر صیفی صاحب اور انہاں دے نال بھائی علی رضا رحمانی صاحب آپ نے بڑیاں محبتہ فرمائیاں حکم فرمایا ادو بھی آپ سب دے کول حاضر ہوں دا موقع ملیا تو جتنے دوست باب دور و قریب تو تشریف لے کے آئیو نقش بندی سونڈ والے ہر بار دی طرح بڑی محبت فرما دینے اللہ تعالیٰ انہ دے کاروبار دی اندر بال جام دی اندر برکتہ نزول فرمائی اور دعا ہے کہ صدقہ اس رات دا جس رات نبی کریم اپنی امی جان دی گود دے اندر تشریف لے کے آئی اللہ رب العزت ساڑی اس محفل نو اپنی بارگاہ قبول فرما کے ساڑے سارے بس ذریعہ نجات بنائی مینوں بھائی عمر نے کل فون کیتا تو ٹائم ٹیبل دے حوالے دے نال تو آخر تے کہہ رہے ہیں جی سانو عنوان جڑا نا عظمت والدین سنا کے جانا ہے تو یقین کرو ممبر رسول دے بیٹھا منوں بڑی خوشی ہوئی انہاں نے جڑا موضوع انہاں دیتا کیونکہ اج وقت دی ضرورت ہے اج دے نوجواناں نوں اس چیز دی اصلاح دی ضرورت ہے میلاد سانوں کچھ پیغامات دیندا ہے کچھ سمجھاندا ہے در اصل میلاد اس بیٹی نو بھی منانا چاہیے جدو سرکار دی آمد تو قبل جس بیٹی نو زندہ دفن کیتا جاتا سی میلاد اس ماں نو بھی منانا چاہیے کہ سرکار دے آمد تو پہلا اگر باپ دنیا تو ٹر جاندا ہے تے میں کتاب دے اندر پڑھیا باپ جامن تو بعد پتر چادر لے کے ماں دے اتے چادر دے کے کہندے کہ آج تو بعد اے ساڈی ماں نہیں ساڈی بیوی ہے باپ دے جامن تو بعد اس ماں دے نال سکے پتر زنا بھی کر دے نہیں
میرے کملی والے آقا نے آیا تھے آکے میرے حضور دی آمدی تے دسیا دنیا والے گو اے ماں نو آم نہ سمجھیا جی ماں تے قدمہ تھلے رب جنت رکھ دیتی ہے میلاد اس باپ نو بھی منانا چاہیے جس باپ کملی والے آقا دی آمد تو قبل چونک دے بچ کھڑا کر کے منڈی دے بچ کھڑا کر کے اس باپ دی بولی لگا کے باپ بیچ دیتا جاتا سی اس باپ کو میلاد منانا چاہیے کہ جدی قدر و قیمت ہی کوئی نہیں جدی شان ہی کوئی نہیں جنہوں اولاد پوچھ دی کوئی نہیں میرے کملی والے آقا آئے تھے آقا دسیا دنیا والے ہو اس باپ نو عام نہ سمجھیا جے باپ جنت درمیانی دروازہ آئے گرامی قدر حضرات میں اج جڑا عنوان منو دیتا گیا او تو لے کے انشاءاللہ اگے بڑھنا وا لیکن میری اج دے نوجوانہ دے اگر گزارش ہے تسی توجہ خاص رکھنی ہے آسان کر کے آکھاں کہ اج دا میرا پیغام زیادہ نوجوانہ بھاستے بھی اج دے نوجوان ہوئے کہ ماں تے باپ پتر نو بلاوے نا تے پتر اگو ہوں دا کر کے بول دے کہ آخ دے ابا اماں تینوں نہیں پتہ نہ موبائل چلا رہے ہیں اج دا نوجوان ہوئے جڑا ماں نو اگو خود کے پہ جاندہ ہے باپ دے اگے بولتا ہے اس نوجوان نو سوچنا چاہیے ہے کہ اے میری ماں میری جنت ہے تے میرا باپ جنت دا دروازہ ہے میں جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھنا شرف حاصل کیتا اللہ نے فرمایا انشکر لی والی والدیک پنجابی دا سادہ یا ترجمہ آسان کر کے کرنا تو اللہ نے فرمایا کہ بندیاں میرا بھی شکر کرتے اپنے والدین دا بھی شکر کر عرض کی تھی یا اللہ تیرا شکر کیے تے والدین دا شکر کیے تو اللہ نے فرمایا کہ میرا شکر ہے بے نماز پڑھ روزے رکھ صدقات دے نیک عمال کر میری عبادت کر تے اے اللہ دا شکر ہے یا اللہ والدین دا شکر کیے تو اللہ نے فرمایا کہ والدین دا شکر اے بے کہ انہ دنال حسن سلوک کر آسان کر کے اکھاں اللہ فرمان دے اے چاہرے نے کہ جیویں تیری ماں تے تیرا باپ کہندے نے اوویں سر سٹ کے منی جا انہوں ہی والدین دا شکر کیا جاتا ہے انہوں ہی والدین دا شکر کیا جاتا ہے عرض کی تھی یا رب العالمین نمازاں بھی پڑھیے روزے بھی رکھیے صدقات بھی دئیے زکاتاں بھی دئیے نیک عمال بھی کریے حج بھی کریے عمرے بھی کریے سارے عمال کریے لیکن ماذ اللہ سمہ ماذ اللہ اگر والدین دے گستاخ ہوئیے تے نمازاں روزے صدقات حج عمرے اس سارا قبول ہے اللہ فرمایا نہیں تیری نمازاں دی میں کوئی لوڑ نہیں جو ماں باپ دا گستاخ تے نہ فرمانے پتہ چلیا کہ اللہ نے دسیا کہ میرا بھی شکر کر تے اپنے والدین دا بھی شکر کر ان دعا دے نال ہی گزارا ہے ایک چیز دے نال گزارا نہیں اللہ نے ایک آیت دے اندر دو میں چیزاں دسیاں کہ رب دا بھی شکر ادا کرتے والدین دا بھی شکر ادا کر اور اتھے ہی نہیں بے شمار مقامات اللہ نے بار بار ماں تے باپ دی خدمت کرن دا حکم دیتا انہیں میں پڑھنا قرآن کے تو سے سبحان اللہ بولو تے مینو عمر بھائی کہہ رہے سن کہ قرآن زیادہ پڑھیا جی ایدے اندر کوشش کریا جے کہ زیادہ دسیا جی تو میرا دل کردہ میں ابتدا ہی قرآن تو سی قرآن واسے ہاتھ چکے بولو سبحان اللہ سجے کھبے بیکھو جڑا ہاتھ نہیں چکو دا نال دا سہارا کراوے تے قرآن واسے اچھا جا ہاتھ چکے بولو سبحان اللہ علماء کرام میرے سجے کھبے بیٹھے نے میں دعا کرنا اے آمین بولن گے انشاءاللہ دعا جلدی قبول ہو جاوے گی یا اللہ جڑا قرآن واسے دو میں ہاتھ چکے اچھی عبادت نہ سبحان اللہ بولے او دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے تے مال کا ہون جڑا اس تو بھی اچھی آواز نال بولے 5 وقت دا با جماعت نمازی بن جاوے تے یا اللہ جڑا ہور اس تو بھی اچھی آواز نال بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہنا شروع کر دے تے مال کا ہون جڑا اس تو بھی اچھی آواز نال بولے انج دا سبب لگا مدینہ طیبہ حاضری دینا چلا جاوے مال کا ہون جڑا اس تو اچھی آواز نال بولے انج دا سبب لگا رمضان دے مہینے دے اندر پوری فیملی دے نال حج کرنا چلا جاوے یا اللہ انہوں رمضان دیاں سحریاں تے افطاریاں مدینہ طیبہ دے اندر کھولنیاں تے رکھنیاں نصیب فرما دے ہن مہربانی اے میں دو کو رکھو تو سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
اگلے مقام پہ اللہ نے فرمایا وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اگلے مقام پہ اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اگلے مقام پہ اللہ نے فرمایا اُفْضِعْ وَلَا تَنْهَرْهُمَا اگلے مقام پہ اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا اگلے مقام پہ اللہ نے فرمایا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ نے فرمایا میں اولاد یعقوب کو وعدہ لے آئی اے بنی اسرائیل والے میرے نال کسی بھی عبادت نہ کرے آدھیں میرے تو علاوہ کسی نے خدا نہ منے آدھیں اللہ نے جدوں اپنی عبادت دا وعدہ لے آئی دوسری شرطیاں رکھی وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دے نال احسان کرے آدھیں انہاں دے نال حسن سلوک کرے آدھیں عرض کی تھی یا اللہ سی نمازاں بھی پڑھنے آئیں روزے بھی رکھنے آئیں صدقات بھی دینے آئیں نیک عمال بھی کرنے آئیں جے یا اللہ تینوں صرف راضی کریے ماں باپ دی ماں اللہ عبادت نہ ماں باپ نو خدمت نہ کریے ماں باپ دے نال حسن سلوک ماں اللہ نہ کریے کیا اپنی عبادتاں قبول کر لویں گا اللہ فرمایا میں نے تیری نمازاں بھی کوئی لوڑ نہیں جے تو ماں باپ دا گستاخ بنا فرمان ہوئے گا چک خلیل والے ہوں پتہ چلے نمازاں او دیاں قبول نے روزے او دے قبول نے حج او دے قبول نے زکاتاں او دیاں قبول نے جدائیں اتے اماں بھی راضی ہے ابا بھی راضی شاہ جی تھوڑا جنہ بات شور کم کر دے باقی ماشاءاللہ ٹھیک ہے اللہ تعالیٰ تو مسلمت رکھے انہوں جنہوں سمجھا یہ اچھا بولو سبحان اللہ پتہ چلے کہ نمازہ روزے حج زکاة اودیاں قبول نہ جدے اتے ماں بھی راضی ہے تے باپ بھی راضی ان دوما دی خدمت نال ہی گزار رہا ہے ان دوما دی خدمت کرانگے تو پھر ہی رب راضی ہوئے گا ان تمام آیاتاں دے اندر اللہ بار بار کیا میری بھی عبادت کرتے والدین دے نال حسن سلوک کا میری بھی عبادت کرتے تے وعدہ لیا میرے نال کسی میں شریک نہ ٹھہرائیں تے اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے گرامی قدر حضرات جدو ماں تے باپ راضی ہونگے نا ادو ہی دنیا سبرے گی تے ادو ہی آخرت سونی ہو جاوے گی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ میرے آقا نے فرمایا جڑا نوجوان چاہتا ہے نا کہ میں ویکھاں کہ رب میرے تے راضی ہے کہ نہیں راضی اور کوئی پمانا نہیں کوئی کو لیا میرے آقا نے دسیا فرمایا جے چاندے ہو نا پتہ چلا جائے میرے اتے میرا رب راضی ہے کہ نہیں راضی تو میرے آقا نے فرمایا صبح اٹھ کے اپنے باپ دا تے ماں دا چہرہ ویکھ جے تیری اماں بھی تیرے تے راضی تیرا ابا بھی تیرے تے راضی سمجھی خدا بھی تیرے تے راضی ہے پھر سمجھی خدا بھی تیرے تے راضی ایک صحابی نے عرض کی تھی کملی والے اگر ماں تے باپ انہاں دے نال ظلم کر دے ہون اولاد تے جان بوجھ کے ظلم کر دے ہون میرے آقا نے فرمایا جو مردی ظلم کرن فرمایا صحابہ سنو اگر خدمت کر دے انہوں صبح ہوئی تو اس نوجوان واسطے اللہ جنت دروازے کھول دیندہ ہے اگر اللہ نہ کرے اگر کسی نے نافرمانی دے اندر رات کی تھی او دے واسط جہنم دے دروازے کھول دیتے جانگے صحابی عرض کی تھی یا رسول اللہ اے ظلم کر دینے تے پھر کی کریے میرے آقا نے فرمایا وَإِنَّا ظَالَمَا میرے آقا نے فرمایا 3 باری اگر او تیرے تے ظلم کرن پھر بھی ظلم کرن میرے آقا نے فرمایا ظلم او کر دینے تو
انہاں وال نہ ویکھ رب دے حکم وال ویکھ خدمت کر اجر سونا رب تینوں بڑا عظیم اجر عطا فرما دے گا بڑا سونا اجر عطا فرما دے گا نوجوانوں اج ویلا ہے اس ماں تے باپ دی خدمت کر لو نہیں تے دنیا والے پوچھو انہوں جی دی ماں تے باپ دنیا تو ٹر گئے نہیں اج پوچھو اسی اولاد نو جی دا باپ چھڑ گیا ہے اج پوچھو اسی اولاد نو جی دی ماں چھڑ گئی ہے دنیا والے جد خوشی دا ویلا ہوندا ہے اس پھر اولاد نو اپنی ماں دی یاد ہوندی ہے جد خوشی دا ویلا ہوندا ہے او دا اولاد نو اپنے باپ دی یاد ہوندی ہے اللہ نہ کرے اولاد تے کوئی اوکھا پارا ویلا آ جائے اولاد نو پھر ماں دے سہارے یاد ہوندے نہیں اولاد نو ماں دا پیار یاد ہوندا ہے اولاد نو پھر باپ دیاں شفقتاں یاد ہوندیاں نہیں پھر اولاد نو باپ دے دلاسے دن یاد ہوندے نہیں اس اولاد نو باپ دا تھاپی دے کے جوان کرنا یاد ہوندا ہے دنیا والے اج وقت ہے جے اس ماں تے باپ نو راضی کر لو جے دنیا تو ڈر کے پچھتاوے تو علاوہ رہ خود نہیں جانا اس باپ دیاں شفقتاں یاد ہوندیاں نہیں اس باپ دا پالنا یاد ہوندا ہے او تیرے واسطے دن رات کر دیندا ہے او باپ تیرے واسطے لوکاں دیاں گلاں سندا ہے او باپ تیرے واسطے مزدوریاں کردا ہے او باپ گرمی نہیں ویکھدا او باپ سردی نہیں ویکھدا کدے کدے او تیجی تے چوتھی منزل تے جا کے اور باپ اولاد دی خاطر مزدوریاں کردا ہے کہ میرے اولاد چنگے طریقے دے نال زندگی گزار لوے اج تو عید دن آ جاندے سارے جگ نو اپنی اپنی پئی ہوندی ہے او اکھائی باپ ہوندا جے جنوں اپنی اولاد دی فکر ہوندی ہے او باپ کہندا میں پرانے کپڑے پا لواں میرا گزارا ہو جاوے گا لیکن میری اولاد سب تو سونی نظر آنی چاہیے عید والے دن میری اولاد چنگے کپڑے والے دنیا والے جدو وہاں دے باپ ٹر جاندے جے پوچھو نہ تیاں نہیں انہاں دے دل تے کی بیت دی اور جدو ماں دی چار پائی پئی ہوندی اور تیاں نو خبر مل دی اجے اماں نے چھڑ کے ٹر جانا اور پرا فون کر دینے ویر بہنا جلدی آ جائے اماں ٹر چلی اور بہنا جلدی جلدی آ جاندی آنے اور تیاں آکے ماں دی چار پائی پکڑ کے لیندی آنے تو کہ آخدیاں نے اماں اج ویکھ تیریاں شہزادیاں آئیانی اماں اج ویکھ تیریاں تھیاں آئیانی اماں جنہاں نال پیار کر دی رہی ہے اج ویکھ تیریاں تھیاں آئیانی دنیا والے پھر بھی وقت آ جاندا ہے ماں دی روح پرواز کر جاندی ہے اور بہنا روندیاں روندیاں ویراں کولے آندیاں نے آ کے کہندیاں ویرا اجے اماں چھڑ کے ڈر گئی ویرا سردی ٹھنڈی چھاں چھڑ کے ڈر گئی ویرا اجے ویکھ اماں جدائیاں پا گئی اجے ویکھ ساڈے گھر دی ٹھنڈی چھاں ٹر گئی عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے امام رہتے پھیکے مقید ویر مرنے کنڈ خالی امام باج محمد بخشائے کون کرے رکھوالی
دنیا والے دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے بنا دا برائی نہ جاوے کسے اولاد دا باپ نہ جاوے اے باپ دے نال گردی رونق ہوندی ہے ماں دے نال گردیاں ٹھنڈیاں چھاواں ہوندیاں نے جنہ دی ماں دے باپ ٹر جاندے جے جدوں عید دیڑا آ جاندا ہے ساری دنیا والے جنہ دی ماں تے باپ جندے رہے دنیا والے عیداں مناوندے جے عیدیاں خوشیاں مناوندے رہے جس اولاد دی ماں ٹر جاندی ہے جس اولاد دا باپ ٹر جاندا ہے عیدیاں خوشیاں نہیں مناوندے قبرستان وچ چلے جاندے رہے جا کے ماں دی باپ دی قبر دے کلمہ مار لیندے رہے رو کے اولاد آخری ماں عباس ویخی دن آ گیا آئی ساری دنیا عیدیاں خوشیاں پہ منو دی آئی ساری دنیا عیدیاں خوشیاں پہ منا رہی آئی ابا ساڑیاں خوشیاں تیرے نال سے ابا ساڑیاں عیداں تیرے نال سے اماں ساڑیاں رونقاں تیرے نال سے اماں ساڑیاں خوشیاں بھی تیرے نال سے اماں دس کدے نال عیداں منائیے اماں دس کدے نال عیدیاں خوشیاں منائیے اولاد ماں تے باپ دی خبر دے روندی رہ جاندی رہی عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے نہیں عید والے دن روندیاں چھڑ کے ٹر گیا دے سے پرائے مڑ مڑ عیداں آن محمد تے جان والے نہیں آئے اج پوچھو اس جا کے بیٹی نو جدا ماں تے باپ ٹر گئے نہیں اج پوچھو اس پتر نو جا کے جدی ماں تے باپ ٹر گئے نہیں دنیا والے ہو جدو عید دا دن ہوندا جے جدو شب رات دا دن ہوندا جے او پیاں نو اپنے ماں تے باپ دیاں یوڈی کھایندیاں جے او جڑی تیر لے کے عید لے کے ماں تے باپ جاندے نے او تی پھر دروازے والا ویکھدی رہ جاندی ہے ماں دے باپ جس بیٹی واسطے شب رات لے کے جاندے نے او بیٹی پھر راواں تک دی رہ جاندی ہے او بیٹی اپنی ماں اپنے بچیاں نو کہندی ہے او بچیاں جلدی جاؤ باہر دروازے وچ جا کے ویکھو او کدھروں نانا ہوندا ہوے گا او کدھروں نانی ہوندی ہوے گی انہاں دروازے چوں لنਘ کے میرا باپ ہوندا رہیا ہے اس دروازے چوں لنਘ کے میری ماں ہوندی رہی ہے او پھر تیاں بھی اس ویلے نو یاد کر کے روندیاں نے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے عیداں تے شب رات آئی سب لوگ گرام آئے او نہیں آئے پر تو محمد جڑے آپ ہتھی دفنائے چک خلیل والے قرب جوار تو آنے والے تو تے میں ایمان یاد کر کے نہیں روندا تو تے میں اپنے باپ نو یاد کر کے نہیں روندا آ میرے کملی والے آکھا دی بارگاہ چ آ جائی میرے کملی والے آکھا بھی ماں نو یاد کر کے روندے نے کہندے نے صحابہ اج کدے میں محمدی موجود ہوندی میں عشاء دی نماز پڑھدا ہوندا میری ماں آواز دیندی وے پترا محمد میں نماز چھڈ کے ماں دے قدماں دے اندر آ جانا سی میرے کملی والے آقا نے اللہ نے نبوت کیتا ہے
پتا چاچا جی دا نام ابو جہل ہے انہیں میرے نبی نو مارے آئے کملی والے آکر روندے روندے کعبے دے اندر آگئے کعبے دی دیوار نہ ٹھیک لا کرو رہے ادھروں حضرت امیر حمدہ شکار کر کے آئے نہیں نوکرانی سامنے کھانا رکھ دی رون لگ پئی ہے فرمایا تو کیوں پہ رونی ہے کہن دیا امیر حمدہ کعبے دے کھولا پہ گزر دی سائی کسے دے رو دیا آوازاں پہ یاری آئی میں پوچھیا کون پہ روندہ ہے لوگاں بول گیا کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پہ رو رہے نہیں میں پوچھیا کیوں پہ روندے نہیں لوگاں کہ ابو جہل نے مارے آئے تاں کملی والے آقا پہ رو رہے حضرت امیر حمدہ نے کھانا اٹھے چھڑے آئے ہاتھ میں چکمات پکڑ لئی ہے آقا ابو جہل نے سرے چ ماری ہے بول کے آخر نے خبردار رج تو بعد کوئی میرے پتی جن کھجنا کھوئی میں ہوں دینا لائی رابی لکھ دے ٹھوڑے ٹھوڑے میرے نبی دی بارگاہ سے آگئے آکے میرے نبی نو کھلاوا مار لے آئے کہتے نے پتی جی چپ کر جا میں تیرا بدلہ لے آئی پتی جی چپ کر جا سن روئین آئی رابی لکھ دے میرے نبی نے بازو چھڑا لے اکھرا چاچا نانا آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں جنہ دیاں ماما چودیاں ہی دیاں دیں اور جہاں کے پوچھ دیاں کون دے میرے پتر نو ہاتھ لان والائی اور جنہ دے باپ چودہ ہی دے جے اپنی اولاد دیاں سر تے رکھیاں کر دے نہیں پوچھ دینا میرے لال نو کن ہاتھ لائے آئے آج ایتھے باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے نہیں امام والے امام دیکھ لے سیفر یاد لے جاندے پر مویاں ماوا والے رو رو مویاں ماوا والے رو رو آپ چپ کر جان دے دنیا بالے کو ماں تے باپ جو تو جوتے ہوندے نا او دو اولاد دے سر تے ساری کائنات اگر باپ جونتا ہوئے نا اولاد نو ان جو میں کائنات دی کسے بھی چیز تے ہاتھ رکھ دیتا نا میرے باپ نے لے کے دینی لیکن جنہ دیاں ماما ٹوٹ جاندے جنہ دے باپ ٹوٹ جاندے انہاں دی تو دنیا ہی جڑ جاندی اور اولادہ دی باداں الگ الگ کرو دی گر نکراں چے بیت بیت کرو دی اج ویلا ہے نہ دی خدمت کر لو اج وقت ہے نہ راضی کر لے اج ویلا ہے جڑے برزی ماں باپ ناراض کیتے نے نا جو بھی ہو گیا جی میں بھی ہو گیا رب کعبہ دی قسم ہے ماں تے باپ بڑے نرم دل ہوندے نے کدے تکلیف پہنچا لی نہ تے ہن محفل تو میرا پیغام لے کے جایا جے اگر جنہ دے ماں باپ کے سے گل تو خفات ناراض نے نا نوجوانوں جا کے ماں تے باپ دے قدم پکڑ لے آجے کچھ بھی ہو جائے ماں باپ دے کلو اولاد روندی نہیں جائے ویکھی جاندی اولاد نو پکڑ کے سینہ نہ لا کے آخر دینا میں تیری ماں مر جائے تیرا باپ مر جائے نہ رو اور سواب سے ماں تے باپ دے کلو اولاد دی آنکھ بچے اتھروں نہیں بکھایا جاندہ انہوں نے راضی کر لے اج ویلہ ہے اج وقت ہے راضی کر لے جے انہوں نے راضی کر لے میں کہا سمجھی عرش والا خدا بھی راضی ہو گئے عرش والا خدا بھی راضی ہو گئے انہوں نے قدر تینوں ہاتھ اٹھا کے دبا دے دی تھی نا رب ضرور تینوں ولی بنائے گا جے ولی نہ بنایا تو کسی ولی کامل دا نوکر ضرور بنا دوے گا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام ہوا دے اندر تخت دے اندر اڑتے جا رہے
اللہ دی طرف حکم آیا اے نبی اللہ جی یا اللہ فرمایا فلان جگہ تے اپنا تخت زمین تے اتارو سلیمان علیہ السلام نے اپنا تخت زمین تے اتارے اللہ تے فرمایا دریا والا ویکھو سلیمان علیہ السلام نے دریا والا ویکھیا نا تے دریا دے فلان حصے جتھوں اللہ نے فرمایا اتھوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں اتھوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں اللہ دے نبی نے حکم ہویا کہ جتھوں نور پیاں نکل دے اس چیز نو باہر لے کے آؤ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے اپنی قوم دے جنت دے سردار نو آکھیا کہ جا جتھوں نور پیاں نکل دے نا اس چیز نو باہر لے کے آ وہ جی میں جن گیا تے اسی طرح واپس آ گیا تے آکے عرض کی تھی حضور اتھے نور دا اتنا غلبہ ہے کہ میں شیطان اتھے نہیں جا سکتا اپنی امت دے ولی کامل مرید صادق نو بول کے آکھیا کہ جا عصب بن برخیہ تو لے کے آ اچھا ذہن دے اندر خیال آ سکتا سی حضور جتھے جن نہیں جا سکیا اتھے میں ہی میں جا سکنا دریا سمندر دیاں تیمہ اور جتھے شیطان نہیں جا سکیا جن نہیں جا سکیا اتھے میں کی میں جا سکنا لیکن انہوں نے پتہ ہے جن نے بھیجے انہوں کو ڈبن دینا ہے جی تو سے سبحان اللہ بولو تے ایدہ ترجمہ میں کوٹ میں ٹھنڈ تاجدار دے کو نہ کرا کے دے دے والے کونی اج موضوع یہ ہولا جی میں تو سے دل کرے سبحان اللہ بولو میرا گزارہ ہو جاوے گا کوٹ میں ٹھنڈ تاجدار نے کلم اٹھائیتے ہیں فرما دینے عملہ والے لنگ پار گئے تے غافل گو تے کھاندے غلام فریدہ اڈ بنن دے دے کامل پیر جنان دے غلام فریدہ اڈو مننی دیندے ہوندے کامل پیر جنان دے توجہ ہے نا جی میرے والے سلیمان علیہ السلام نے عصب بن برخیہ ان حکم دیتا ہو گیا تو سمندر دیاں تیمہ دے بچوں نا جنہاں نو نال لگا کے تو او تخت نو ایک محل نو بار لگے آئے ان اس محل دے بچوں نور پیا نکل دائے اللہ دے اگے دعا کیتے دو طرح دی روایت ایک دے اندر دعا کیتے اللہ نے تالا توڑ دیتا ایک دے اندر اے کہ اللہ نے محل دے دو ٹکڑے کر دیتے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے دعا کی تھی تے ویکھیا سامنے ایک بزرگ نا اکھاں بند کر کے اللہ اللہ پیا کر دائے سلیمان علیہ السلام ٹورے ٹورے اس بزرگ دے قریب گئے تے جا کے آخر نے بابا جی تسی کون ہو اس سمندر دیاں تیمہ دے وچ کیمے پہ بس دیں اے مقام کچھو لے آجے لجی ہن میں گل دے قریب آ گیا سلیمان علیہ السلام اللہ دے نبی اس بابے نو پوچھ دینے بابا شان کتھوں لئی ہے اتھے واسنا جتھے جن بھی نہیں جا سکے دریا سمندر دیاں تیمہ دے وچ تخت دے وچ پیا بسنا ہے پانی دا ایک قطرہ بھی تیرے محل دے اندر نہیں گیا دس شانہ کتھوں لئیاں نہیں اے مقام کتھوں لینی اے مرتبہ کتھوں لینی اللہ دے نبی سلیمان علیہ السلام نے آکھیں بابا شانہ کتھوں لئیاں آنی او بابے نے روکے عرض کی تھی یا نبی اللہ جدو میں جوان سائیں میرے ماں دے باپ یوں تو وڈیرے ہو گئی وقت گزردارے آئی میری ماں بھی مارے ہو گئی میرا باپ لتا تو مزور ہو گیا آئی یا نبی اللہ میں دن تے رات ماں تے باپ دیا خدمت کرنا آئی میری ماں جتھے بجدی رہی ہے جاندارے آئی انہ دوان وقت نال دعائی لے آنکھ دندارے آئی انہ جو فرمائش کی دیا پوری کر دارے آئی میں کدے یاری والے نہیں وکھیا میں کدے دنیا داری والے نہیں وکھیا میں کدے بیان براما والے نہیں وکھیا میرا ایک کوئی خیال ہے انہ ماں تے باپ دی رج رج کے خدمت کر لمائی آج دا نوجوان ہوئی جنہوں ماں کہہ دے پترائی منوں دعائی لیا دے آج دا نوجوان ہوئی جنہوں باپ کوئی کم کہہ دے
मां ते बाप कोई हुक्म दे देन औलाद कहदी अब्बा मेरे कोल वक्त ही कोई नहीं अफसोस की गल है अज दा नौजवान कहता है अब्बा मेरे यार लगे ने मैं अपने यारां दे नाल जाना है अज दा नौजवान कहता है अब्बा मैनू अपने ही बड़े कम ने अब्बा मेरे को वक्त कोई नहीं अम्मा मेरे को टाइम कोई नहीं पहले अपना काम करांगा फिर तुहाडा काम करांगा लेकिन उस नौजवान वाल वेख दिन रात मां ते बाप दियां खिदमतां करदा है दिन रात इन्हां दे खाना मनदा है जिथे भेजदे ने जांदा है कहंदा या नबी अल्लाह वक्त गुजरदा रहा मेरी मां दा आखिरी वेला आ गया है बाप लत्तां तो मजदूर चार पाई ते बैठा है मां चार पाई ते लेटी है मैं मां दे कदमां दे अंदर खड़ा है मेरी मां ने इंज करके हाथ खोल लेने कहंदी है पुत्रा आ जांदी वारी अपनी मां दे सीने नाल लग जाए तो मां दियां बड़ियां खिदमतां कीतियां ने जांदी वारी तेरी मां तेनू कोई दुआई दे देंदी है या नबी अल्लाह मैं मां दे सीने दे नाल लग गया है मां कदे मत्था चुमदी है कदे रुखसार चुमदी है अज मां दे पुत्र दी जुदाई दा वेला आ गया है अज मां दे पुत्र ते जुदाइयां पै जानियां गई अज मां दे पुत्र नू छड़ के टुर जाना गई अज पुत्र नू आखिरी वारी दा प्यार है अज पुत्र नू आखिरी वारी दी मां दी ममता मिल रही है अज आखिरी वारी मां पुत्र दा मत्था पे चुमदी है अज आखिरी वारी पुत्र मां दे सीने दे नाल लगाए मां आखदी है पुत्रा तू मेरियां बड़ियां खिदमतां कीतियां ने मैं तेनू जो कहती रही हूं तू मनदा रहा है पुत्रा तेरी मां हाथ उठा के दुआ कर दी आई या अल्लाह एदी मां दुआ कर दी आई कदे इनू दोज़ख च ना सुटी इनू जन्नत च भेजना या अल्लाह एदी मां दुआ कर दी हर वक्त तेरी इबादत करदा रवे या अल्लाह तेरे जिक्र दे अंदर ही हमेशा मशगूल रवे कहंदा या नबी अल्लाह मां ने मैनू दुआवां दित्तियां ने मां दी आखिरी हुजकी आ रही मैं हाथ बन के अर्ज की अम्मा मैनू छड़ के ना जाया जे अम्मा किनू मैं अम्मा अम्मा आखांगा अम्मा किदे नाल आके दुखड़े फोलांगा अम्मा की चादर दे थल्ले आके सुकून लवांगा अम्मा पुत्र नू छड़ के ना जाई अगे भी तेरियां बड़ियां खिदमतां कीतियां ने अम्मा तेरियां होर खिदमतां करांगा अपने पुत्र नू छड़ के ना जाई कहंदा मां दी रूह बर्बाद कर गई मैं उथे रोंदा रह गया ए बेशक मगरों ए लज्जत देंदी ए बात दना ए वाली फेर नहीं लभदी ए दुनिया दर यार उल्फत मावा वाली रामी खदर हजरात वजह रखे आ जाए दुनिया की कोई भी चीज बंदे दे खोले आ जाए दौलत भी आ जाए पैसा भी आ जाए मकान भी आ जाए गड्डी भी आ जाए दुनिया की हर चीज खोले आ जाए लेकिन जे अल्लाह ना करे मां टुर गई होवे औलाद नू सुकून पैसे विच नहीं मिलदा औलाद नू सुकून गड्डी विच नहीं मिलदा उस औलाद नू मां दा प्यार याद आंदा है
रब्बे काबा दी कसम पुत्र जिड्डा मर्जी वड्डा हो जावे ओनू मां ते बाप दी ममता याद आउंदी है। मैं एक दिन मस्जिद दे अंदर बैठा एक चिट्टी दाढ़ी वाला बाबा मेरे कोले आके बह गया गल्लां शुरू हो गई गल्लां चलदियां चलदियां मां ते आ गई दुनिया वाले यकीन करे आज ओ चिट्टी दाढ़ी वाला बाबा है ओ जड़ा छोटी पकड़ के टुरदा है ओ बाबा जदों मां दा नाम आया है उस बाबे दियां अखां दे विचों मोटे मोटे आंसू आ गए। मैं आख्या बाबा जी क्यों फिर रोंदे हो? बाबा रो के आखदा हजरत जी अज मां दी याद आ गई है। मैं आख्या बाबा जी पोतरियां दोतरियां वाले हो गए इतनी बड़े उम्र हो गई है अज भी मां याद आंदी जे। बाबा रो के आखदा अलामा साहब और पुत्र जिड्डा मर्जी वड्डा हो जावे पुत्र जेड़े मर्जी मर्तबे मकाम ते चला जावे पुत्र नूं अपनी मां दा प्यार याद आंदा जाए पुत्र नूं अपने बाप दियां मुहब्बतां याद आउंदियां जाए पुत्र जिड्डा मर्जी वड्डा हो जावे अपनी मां दा पुत्र ही रहिंदा है अपनी मां दा लाडला ही रहिंदा है। गिरामी कदर हजरात वजो रखे आ गई ओ बाबा रो के आखदा नबी अल्लाह मेरी मां छड़ के डर गई है पीछे लत्तां तो मजूर कल्ला बाप रह गया है ओ छुट्टी दाढ़ी वाला बाप रह गया है इन्हां हथां ते चुक के बाप नु पेशाब करवाना वाई इन्हां हथां ते चुक के बाप नु दुआई लैण जाना वाई इन्हां हथां ते चुक के बाप दी खिदमत करना वाई अपने हथां दे नाल चिट्टी दाढ़ी वाले बाबे नूं नुआना वाई उस चिट्टी दाढ़ी वाले बाबे दा कहना मनना वाई। गिरामी कदर हजरात बाबा रो के आखदा नबी अल्लाह हुण जदों बाप दे दुनिया तो जान दा वेला आ गया बाप भी चार पाई दे उत्ते लेटे आए बाप दा आखिरी साह पे चल देने इंज करके बाप ने हाथ खोल ले कहंदे पुत्रा जांदी बारी बाप दे सीने दे नाल लग जाए तेरी मां ने तेनू दो दुआवां दित्तियां ने एक दुआ तेरा बाप भी तेनू दे देंदा है अज अज अब्बे दे सीने नाल लग जाए अज अपने बाप दे सीने दे नाल लग जाए कहंदा या नबी अल्लाह मैं बाप दे सीने दे नाल लगया वाई अब्बा भी मैनू प्यार करदा है अब्बा भी मेरे नाल शफकत करदा है अब्बा भी मेरा मत्था चुमदा है बाप ते फिर बाप हुंदा है कहंदा पुत्रा तेरा बाप अज तुर जाना अज तेरे बाप ने जुदाइयां पा जानियां अज तेरे बाप ने तेरे तो बिछड़ जाना मेरे बाप दियां कुछ गल्लां याद रखनियां मैं पुत्रा फला इंज कम करना फला इंज कम करना बाप दा कहना मन के इंज जिंदगी गुजारनी आई पुत्रा इंज करेगा कामयाब होएगा पुत्रा फला काम तो बचिया रहेगा कामयाब रहेगा। कहता या नबी अल्लाह मेरे बाप ने हाथ उठा ले कहता या मेरे पुत्र ने मेरिया बड़िया खिदमत कीतियां ने एदी मां ने पहली दुआ की सी या अल्लाह मेरे पुत्र नू जन्नत च भेजना एदी मां ने दूजी दुआ की सी या अल्लाह मेरा पुत्र हर वक्त तेरी इबादत करदा रहे मैं एदा बाप हो के दुआ करना या अल्लाह मेरा पुत्र उथे इबादत करे जिथे कोई शैतान ना जा सके जिथे कोई जिन ना जा सके। मेरे बाप ने मैनू दुआवां दित्तियां ने वो भी वक्त आ गया मेरा बाप छड़ के डर गया है बाप जुदाइयां पा गया है। मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह कलम उठाई आ फरमाते ने बाप मरे ते सिर नंगा होंदा ते वीर मरन कर वेला ए बाप मरे पे मुहम्मद बख्शाई
اجڑ جاندہ جے میلا جنہوں ہن سمجھ آئیے اچھا بولے سبحان اللہ انہیں ماں تے باپ دی خدمت کی تھی تے ماں نے دعا کی تھی یا اللہ میرے پتر نو دوزخ چ نہ سٹی جنت چ بھیجنا لو بھی ہن میری گل دا نچوڑ آن لگا توجہ دا طلبگار ایک جملے تے توجہ دا طلبگار میری گل دا خلاصہ نکل ماں نے دعا کی تھی یا اللہ میرے پتر نو دوزخ چ نہ سٹی جنت چ سٹنا جنت دے اندر داخل فرمائے گا تو دوجی ماں دعا ایک کر دیئے کہ یا اللہ میرا پتر ہر وقت تیری عبادت کرتا رہے اللہ اللہ کرتا رہے تو یا اللہ ہنو ایدہ باپ نے دعا کی تھی تو باپ کہندہ یا اللہ تیسری دعا میں کرنا میرا پتر اوتھے عبادت کرے جتھے کوئی شیطان بھی نہ جا سکے اللہ دے نبی سلیمان علیہ السلام جدو انی گھر سنی نا تو بھی توجہ رکھے آجے فرمان دینے تینوں مبارک ہو بے تیرے ماں تے باپ دی دعا رب نے قبول کر لئی تے بول کے آخدہ یا نبی اللہ او کی میں سلیمان علیہ السلام بول کے آخدہ نا تو اوتھے بسنا ہے جتھے شیطان بھی نہیں جا سکیا تو اوتھے بسنا جتھے شیطان بھی نہیں جا سکیا جتھے جن بھی نہیں جا سکیا توجہ رکھے آجے سلیمان علیہ السلام بول کے آخدہ نے تو پانی دیا تیمہ دے بچ وسنا ہے دریا دے بچ اس محل دے اندر وسنا ہے 10 کدے ڈوبیا نہیں کی میں گزارا کرنا ہے آخدہ یا نبی اللہ آجڑا پانی دا پیالہ ہے نا اتھو ہوس تو پانی بھرنا تے پانی پی کے گزارا کر لینا آجڑی ساخ جی لگی نا آجڑا نکا جی نا پودا لگا ایدے تو ایک پھل لگا دا پھل کھانا میرا گزارا ہو جاندہ ہے ساری کائنات دے کھانیاں دا ذائقہ بیچ آ جاندہ ہے لو بھی ہن توجہ رکھے آج بالکل قریب لگے آ گیا سلیمان علیہ السلام فرماندے نے پانی وچ بھی بسنا ہے تے کدے ڈوبیا بھی نہیں سچی دس کدے پانی سرتے نہیں اچھڑیا نبی توجہ رکھے آجے سچی دسیں کدی پانی سرتے چڑھیا نہیں کدے ڈوبیا نہیں دل کرے بولے آجے دل کرے نہ بولے آجے بابا رو کے آخدہ یا نبی اللہ آپ پہ کہم دیو تیرے ماں تے باپ دیو دعاواں رب قبول کر لیاں نے میں نو سچی دسو جتھے ماں تے باپ دیو دعاواں ہون رب چڑھے پانی بھی لا دیندہ ہے جتھے ماں تے باپ دیو دعاواں ہون تھوڑی زبان وچ آکھاں تے رب ہرے میدان بھی چتا چھڑدا ہی ہوندا ہے ان ماں تے باپ دیاں دعاواں ضروری جے اج وقت ہے اج ویلا ہے اج انہاں نوں راضی کر لو اولاد دے کول جدو ماں تے باپ ہوندے نا تو اودوں زیادہ تر اولاد جڑی نا غفلت دے اندر زندگی گزار چھڑ دی لیکن جدو ٹر جاندے نے پچھتاوا اودوں ہوندا جدو ٹر جاندے نے یاداں اودوں ہوندیاں نے بس میں میاں محمد بخش رحمت اللہ علیہ دا ایک دو شعر پڑھ کے تے میں اجازت چاہواں چلیے میاں محمد بخش دربار دا جو بولو سبحان اللہ ہاتھ چک کے بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ قدم اٹھائی تو یہاں فرما دینے صدا نہ باغی اے بل بل والے صدا نہ باغے بہارا صدا نہ ماپے حسن جوانی صدا نہ صحبت یارا اے ویر ویران دے دردی ہو گئے تے ویر ویران دیاں باپ نصردار تاج محمد تے ماوا ٹھڑیاں چھاوا اے باغا دے وچ ہریل توتا تے پھردا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی
پھر رب انہاں دا والی اے دنیا ایک مسافر خانہ تو جو آوے سو جاوے کسے دا کیا زور محمد جڑا پکے ڈیرے لاوے ایسا جوڑا سنگت دے دی تھے آخر وٹھا پیاں جنہ بجا ایک پل نفی لگے دائیں اور شکلہ یاد نہ رہی آئیں تو بیلی سب جگ بیلی تے ان بیلی بیلی اس ویلے دائیں اور کوئی نہیں بیلی جب جاسی جانے اکیلی اے تو بیلی سب جگ بیلی تو ان بیلی بیلی سجنا باجے محمد بخشائے سجنا باجے محمد بخشائے سنجی پئی حویلی نوجوانوں ایک ہی پیغام ہے اتنی لمبی چھوڑی تقریر دا میلاد دا آئی پیغام ہے اپنے ماں باپ دی رج رج کے خدمت کرو جے چاندے ہو آخر سونی ہو جاوے جے چاندے ہو رب راضی ہو جاوے جے چاندے ہو دنیا اتے بھی شانہ ملن قبر بچ بھی مقام ملے آخرت بچ بھی عزتہ ملن اب میں مثال دے کے سادہ سمجھا دینا بس ایک دو منٹ مثال یاد لگی برداشت کر لے آجے ان نوجوانوں تو آڑے دلہ دے اندر ایک گل اتارنا چاہنا انداز بیان کر شوق نہیں میرا کاش کہ تیرے دل میں اتر جائے میری بات توجہ رکھے آجے آج دا نوجوان ماں تے باپ دیا خدمتاں کردہ ہوئے نا اچھٹیاں داڑیاں والے لوگ میری گل نو جلدی تصدیق کرنگے تے میرا فیصلہ کرنگے اے ماں تے باپ دیا رج رج کے نوجوان خدمتاں کردہ ہوئے نا تے جس گلی جس بازار جس محلے سے گزردہ ہوئے نا تے او جڑے بزرگ او سمجھدار تانشوار عقل مند لوگ کھڑے ہو کے گفتگو کر دی ہوں دینے نا اس نوجوان جو دو گزردیاں ویکھ دینے نا تے آپ پچھے بول کے آخ دینے آ بڑا چنگا ہی اپنی ماں تے باپ دا بڑا فرما برداری ہے اپنے ماں تے باپ دا بڑا فرما برداری یار ہور سادہ کر دینا خدمت اپنی ماں تے باپ دی سیوا اپنے تے ماں تے باپ دی راضی اپنے تے ماں باپ نو کرنا خدمت ماں تے باپ اپنی دی کرنی تے شابش محلے والیاں کو لڑنی رب ویخ دنیا بچ بھی تینوں عزتاں دوے تینوں آخرت بچ بھی دوے تینوں ویخ دنیا بچ بھی مقام مل جان